ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ الحمد للہ حمدا کثیرا طیبا مبارکا فیہ، اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ، وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد الرسول اللہ، درود پاک سارے پڑھو، بار والے بھی پڑھو، محبت دے نال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ اپنے محبوب تے کروڑا رحمتہ نازل فرمائے۔
اج دے اس عظیم و شان خطبہ جمعہ اندر میرا دل چاہتا ہے میں تانوں قیامت دیاں نشانیاں دساں جڑیاں کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم 1450 سال پہلا دس گئے نہیں، اور اے بات یقینی کہ آپ سرکار دی زبان نبوت جو نکل گیا حق اور سچ نکل گیا، شک کرن دی گنجائش ہی نہیں۔ عقل تسلیم کرے یا نہ کرے، لیکن میرے مصطفیٰ دی زبان جو نکلیا بول اللہ نے ضرور پورا کر کے بخا دیتا ہے۔ اور سب تو قیامت دی بڑی نشانی اے بات یاد رکھنی، سب تو بڑی قیامت دی نشانی نبی علیہ السلام دا ایس کائنات تے آنا اور 63 سال عمر گزار کے اپنے اللہ کو جانا ہے، قیامت دی سب تو بڑی نشانی ہے۔ کیونکہ نبی علیہ السلام اپنے ایک صحابی نوں آپ بلا کے نا ائی اپنا ہاتھ اپنے اندے سر پاک دے رکھے آپ فرمان لگی میرے ہاتھ اور تیرے سر دے درمیان کنا کو فاصلہ ہے؟ اور صحابی اندر جی کوئی نہیں، درمیان چی تواڈا ہاتھ میرے سر دے نالے۔ آپ فرمان لگے میں قیامت دے ایویں قریب آیا جویں میرا ہاتھ تیرے سر دے نالے، یعنی بالکل ہی میں قیامت دے قریب آیا، قریب جے ساڑھے مصطفیٰ آئے نے تے چلے گئے نے سمجھو قیامت بھی آن والی۔ اور قرآن نے ایویں نقشہ بیان کیتا ہے، اللہ فرمان دے نہیں اقترب للناس حسابہم، دنیا والوں حساب دا دینا بالکل قریب قریب، حساب و کتاب والا دینا بالکل ہی نزدیک۔ اللہ دا قرآن آندے تو آڈا حساب تو آڈے پیپر بالکل تو آڈے سر تینے تے تو انو پرواہی کوئی نہیں۔ ساڑی بولی چے ترجمائندہ اے جنہ بچیاں دے پیپر نے انانو جنہ نے پورا سال مسیح دا مونی ویکھیا، آج پہلی صاف دے نمازیوں لڑکے ہونگے جنہ دے پیپر نے پاج کے نمازاں پڑھ دے ہونگے، جنہ نے کدی پورا سال کاری صاحب نال ہس کے مسافہ نہیں لیا، اونا بھی آکے آئے حافظ صاحب دعا کر دیو میرے پیپر نے، حالانکہ کی اوقات دینا پیپران دی، اوے کی حسیت اینا پیپران دی، کدیوں نہ پیپران دی بھی تیاری کر لیں۔ اللہ پاک نے ایک پیر تے کھڑیاں کر دینا ہے، پیر تھلوں دھواں نکل پائے گا، اللہ نے پوچھنا ہے 10 جوانا جوانی کتھے برباد کر کے آئے ہیں۔ اونا پیپران دا بھی فکر کر لو، اونا پیپران دا بھی خیال کر لو، جڑے پیپر ساڑھے ہون والے نے قیامت آلے دن، قیامت بالکل ہی قریب،
اللہ دے پاک پیغمبر جناب محمد درود پاک ایویں پڑھو رحمت اتر دی نظر آن لگ پین مینوں اللہ دی قسم جویں جویں تسی درود پاک پڑھ دے جاؤ گے تواڈے دلاں نوں سکون ہوندا جائے گا اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سن لو دھیان دے نال سرکار دا فرمان آپ مسجد نبوی اندر نبی علیہ السلام تشریف فرمانے اس صحیح مسلم دی حدیث سن لو سونےو ایک کان والا حضرت کول آیا آکے سامنے بہ گیا بڑے احترام دے نال حدیث پاک اندر لکھے اونے آندیاں نال اپنے ایتوں میں ہاتھ نبی پاک دے گوڑیاں تے رکھ دیتے نام آپ سرکار تشودی حالت جی میں بندہ بیٹھا ہوندیں ایویں صحابہ والے منہ کر کے ایویں بیٹھے سنن اونے آندیاں نالی اپنے دوویں ہاتھ انج کر کے سرکار دیاں آپ دے سونے سونے پیارے پیارے اینا گوڑیاں دے اپنے دوویں ہاتھ رکھ دیتے نا آکے سوال کر لگ پیا سوال و جواب تو بعد انہیں کوئی سوال کیتے میرے مصطفیٰ نے جواب دیتے نا انہیں اٹھن لگیا ایک سوال چل کیتا آندہ سونے مینوں دسونا قیامت کدوں کو آئے گی قیامت کدوں کو قائم ہوئے گی سن لو دھیان دے نال اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرمان دے نہیں اوے پوچھن والیا جنہ کو تینوں پتہ ہے نا اونا کو مینوں پتہ ہے قیامت دے بارے چن اے آندہ اخبرنی ان امارتہا چلو سونے مینوں نشانیاں ہی دس دیو نا قیامت دیاں نشانیاں دس دیو آ فرمان لگے جے نشانیاں پوچھنیاں ایسا میرے اللہ کے عرب دے لوگ بکریاں چران والے اے بکریاں چران والے قیامت دے قریب جا کے اینا دیاں بڑیاں بڑیاں کوٹھیاں ہون گیاں اینا دے بڑے بڑے محل ہون گے اے بکریاں چران والے اے محلاں تے کوٹھیاں دے مالک بن جان گے نال سرکار فرمان دے رہے اگلی قیامت نشانی المامنا دے لاؤدہ فرمانے کاروے چے مانو خادمہ دی حسیت نال رکھیا جائے گا اپنی مانو لوگی نکرانیاں دی طرح اپنی ماں دے نال سلوک کر لگ پین گے اور سونیاں جا جا کے ویکھ لیں عرب اندر غریب تو غریبی کوٹھیاں دا مالک اوندہ بھی محلے اور کیوں کوٹھیاں بن گئیاں نے ساڑھے پیغمبر دس گانے ایک قیامت نشانی اللہ نے اپنے مصطفیٰ دا بول پورا کر کے وکھا دیتے اور گھر اندر ماں نال اختلاف پائے جا رہے ہیں اپنے باپ نو آمنہ دے لاؤدہ فرمانے مانو خادمہ دی طرح رکھیا جائے گا آج جو بھی ٹائم آج جو کہنے سن لو تیان دے نال قیامت یا نشانیاں بھی چون ایک بھی نشانی اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان علم اٹھ جائے گا علماء دے وچوں علم اٹھ جائے گا پیچھے جاہل لوگ رہ جان گے علم ختم ہو جائے گا نام صحابہ نے سوال چل کیتا سونیا اے گل ساڑی سمجھ اندر نہیں آ رہی علم کی میں ختم ہو جائے گا سرکار دا فرمانے
علم تو مراد بڑے بڑے علماء میری امت دے علماء اے ختم ہو جان گے پچھوں ایویں فتنے باز مولوی اسٹیجاں تے کھڑے ہو جان گے ایک مولوی ادھر گل کردا ہے دسوں دے تے فتوا لان والے کھڑے ہو گئے نے نانا سونیا اللہ پاک دا واسطہ جڑا بھی عالم جن دے کول میرے پاک محمد دی ایک بھی حدیث اندیاں بھی جتیاں اٹھایا کر کئی تقوی لوڑ مولوی مفتی اعظم اونا دے فتوے نہیں مکدے نانا سونیا جن دے کول میرے پاک محمد دی ایک بھی حدیث نبی علیہ السلام دی ایک بھی حدیث ویخ سونیا میرے والے میں ذمہ داری نال گل کرن لگا او بھی سرکار دی امت دا مبلغ جن دے کول ایک بھی حدیث او بھی مبلغ بلغو انی ولو آیا ایک بھی ایتان دی او بھی اگے دسوں لوگانوں بیان کرو ایک قیامت نشانی اٹھ جائے گا علم ختم ہو جائے گا اور سونیا اگلی نشانی قیامت دی اللہ دے پاک پیغمبر جناب محمد پھر کہہ دیو جڑے جو میں گل کرن دیا میں کوئی ہیرو پڑھن دیا جڑے جو میں جو گلاں سنان دیا اے میں کوئی میرا مطلب کی پڑھن دیا میں سرکار دیا جو حدیثہ نے ترجمہ سنا رہے ہیں اپنی زبان چھے اللہ نے ہر نبی نا ہر نبی اللہ سبحانہ نے ہر نبی اللہ نے اویں کلیا ہے جویں دی اونا دی زبان ہے ہر نبی اویں اللہ نے بھیجے ہیں اور میں اتھے جمعے تیاں کیا میں نے قرآن یاد نہیں میں 30 سپارے 2-3 سپارے بھی پڑھا اور تو انہوں کی پتہ ہے میں کی آنا گیا ہر نبی اللہ نے اونا دی زبان چے نا جی میں اونا دی زبان اللہ نے اونا دی زبان دے مطابق اللہ نے نبی بھیجے ہے اس واسطے سے نا خدا را ٹل جاؤ مفتیوں ٹل جاؤ جڑا بھی سرکار دی کسے زبان چے بھی حدیث سنائی ہوندہ احترام کریا کرو اے ویکھو کہ گل کندی کرن دیا جندہ نائے محمد نبی علیہ السلام دا فرمانے قیامت دے قریب جا کے سارے میرے والے ویکھو آج جنہیں تسبیح ہوندی سرکار نے ہار دی مثال دیتی یا تسبیح دی مثال دیتی اینوں درمیان چون کٹ دیتا جائے آج جنہیں دے من کے تے من کا ڈگل لگ پے گا نام ایک من کے دے اوپر دوسرا من کا تیسرا من کا ڈگن لگ پے گا سرکار دا فرمانے قیامت دی نشانیاں میرے تو بعد میں زہر ہون لگ پین گیاں جی میں من کے تے من کا ڈگن لگ پین اے میں نشانی تے نشانی قیامت دی زہر ہونی جائے گی دساں قیامت دی نشانیاں کیڑیاں نے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان آپ دا فرمان او ایک میری امت والے امانتاں دن خیانتاں لگ پین گیاں ادوں قیامت بالکل قریب آ جائے گی آپ دا فرمان قتل و غارت عام ہون لگ پے گا نام قتل و غارت عام ہو جائے گا اگلا نبی پاک دا فرمان نام مرن والے نو پتہ ہے میں نو ماریا کیوں جا رہے ہیں تے نام مارن والے نو پتہ ہے میں نو کیوں مارن دیاوان ادھر دنے بھی لان شام بھی لان حضرات اوتھے ایک بندہ مر گئے
اوتھے بندہ مر گیا انیاں موتاں کیوں ہون لگ پئیاں نے نبی پاک دا فرمان قرب قیامت جا کے موتاں بھی عام ہو جان گیاں عام موتاں ہون لگ پین گیاں قتل و غارت بھی عام ہون لگ پائے گا اس واسطے نظر مار لے کنا قتل عام ہو چکے ہیں ایک قیامت نشانی زہر ہو چکی ہے انتظار کرو ایک اقترب للناس حسابهم بالکل قیامت قریب ہے حساب دی تیاری کر لو جڑے میرے مصطفیٰ دے فرمان اور سارے پورے ہوندے جا رہے ہیں ایک قیامت نشانی نبی پاک کے بھی دس گئے آپ دا فرمان ہے عورتاں ایسا لباس پہنن لگ پہن گیاں عورتاں ایسا لباس پہنن گیاں اینا دے لباس پہنن دے باوجود اینا دے جسم با نظر آ رہے ہون گئی ادوں قیامت بالکل قریب آ جائے گی سن لو میری ماں بہناں دھیان دے نال جنہاں نے ایسے لباس پہنے جنہاں دے لباس پہنن دے نال اے تانگ لباس پہنن دے نال آج کر لے فیشن اللہ پاک دی غیرت دی قسم اللہ پاک نے اینا بیویاں نو اللہ نے سیخاں چے لٹکا کے جہنم چے کباب بنا دینا ہے ایک قیامت نشانی قرب قیامت جا کے ان عورتاں دے لباس تنگ ہو جان گے آج نظر مار لو بازاراں دے اندر اللہ معاف کریں بالکل قیامت نشانی اے بھی ظاہر ہو چکی ہے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان اے شراب عام ہو جائے گی اینا گلیاں بازاراں اندر شراب عام ہو جائے گی اوے سونیاں ایک نہیں دو نہیں تین چار نہیں اوے سواں دے حساب نال ساڑھے شام کوٹ اندر اے نوجوان شراباں پیندے ہون گئی اسی نہیں دعویٰ کر سکتے اوے شرابیوں اگر میرے ایس مجمع اندر کوئی شرابی بیٹھا تے توبہ کر لیں ورنہ اللہ پاک دی قسم اللہ دا قرآن آندیں اوے شرابیہ میری مسجد دے لاگے نامی اوے شرابیہ جمعہ نہ پڑھا نامی اوے شرابیہ نماز نہ پڑھا نامی اوے شرابیہ میں تیرا کوئی بھی عمل قبول نہیں کرنا جب تک شراب پینے گا نشے دی حالت چ رہے گا اللہ دی قسم کوئی عمل بھی قابل قبول نہیں حتیٰ کہ قرآن نے نماز پڑھن تو منع فرما دیتے ہیں اس واسطے جے کوئی ایسا مجمع اندر شرابی بیٹھا تے توبہ کر لو ایک نبی پاک دی صحیح حدیث آمنہ دے لال دا فرمان میں جہنم چے ویکھے آنا ایک پیپ تے خون دی نہر آ رہی ہے میں ویکھیا کچھ لوگ اس نہر چے ڈبکیاں کھا رہے ہیں میں پوچھیا جبریل اے نوجوان کون نے اے پیپ انہوں پہلائی جا رہی جناب جبریل کہن لگے سونے ہم اے تواڈی امت دے شراب پین والے لوگ اور سن لیتے آن دے نال سرکار نے اگلا بھی سوال کر دیتا نام آن فرمان لگے جبریل اے پی پاک تو رہی جناب جبریل کہن لگے علامہ اللہ دی قسم علامہ البانی اس حدیث نو صحیح قرار دیتے ہیں جناب جبریل کہن لگے سونے ہم اے جہنم اندر جنیاں بھی زانیاں عورتاں سڑدیاں پیاں نہیں اے جہنم اندر جنیاں بھی زانیاں عورتاں نے انہاں دی شرمگاہ وچوں پی پا رہی او پیپ کنہاں پہلائی جانی ہے او شرابیاں پہلائی جانی او سونیا ڈر جا اللہ پاک دے کولوں اے جہان آرزی ایتھوں جانا ہی جانا ہے او کتے نہ ہوئے اللہ اس پیپ علی نہر چے سٹ دیں ڈر جا اللہ پاک دے کولوں جے کوئی نوجوان ایس مجمع چے بیٹھا ہے تے توبہ کر لوں اللہ دے پاک پیغمبر جناب محمد
محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان یہ شراب عام ہو جائے گی۔ اگلا نبی پاک نے فرمایا قیامت کے قریب جا کے زنا عام ہو جائے گا، اینا زنا عام ہوئے گا، اینا عام ہوئے گا۔ سرکار دا فرمان راہ جاندیاں اوہ سونا نہیں اوتا نظرہ چوکے ویخ۔ سرکار دا فرمان راہ جاندیاں درخت دے اولنگ اے لوگ اے مرد زنا کر رہے ہوں گے، راہ وغدہ ہوئے گا ایک درخت دے نال ایک کسے سیڑ دے وقت دے رات زنا ہو رہا ہوئے گا، لنگن والے ویخ کے کہن گے یار کتے گا پیشہ ہو جام، اینا زنا عام ہو جائے گا۔ آج ویخ لو ہر شہر دے اندر زنا دے اڈے کھول گئے نہیں، اینا گول ایلسنس موجود نے سونے آم، اے میرے پاک محمد دا فرمان صلی اللہ علیہ وسلم جو میرے مصطفیٰ دا فرمان سی آج پورا ہو گئے۔ اس واسطے سونے ہم انتظار کریں ایک طرف للناس حسابہم، بالکل قیامت قریب آ چکی ہے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان اور قیامت نشانی ایک اور بھی سن لینا۔ آپ دا فرمان جویں قیامت قریب آئے گی بندے کٹ دے جان گے، بیویاں وادیاں جان گیاں۔ اے تا اللہ دی قسمیں بالکل سرکار دا فرمان پورا ہو چکے آئے۔ نبی پاک دا فرمان اینیاں بیبیاں ہو جان گیاں۔ ایک بندہ ایک مرد یا پنجی یا پنجا عورتاں دا ایک بندہ رکھوالی کرے گا تے تامی اے عورتاں زیادہ ہون گیاں، تامی عورتاں زیادہ۔ اے بھی قیامت نشانی میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم نے داکھی سی، آج جو بھی پوری ہو چکی ہے۔ اگلا بھی نبی پاک دا فرمان سن، سرکار دا فرمان جیڑے حکم دے اہل نہیں ہون گے، آپ نے فرمایا قیامت دے قریب جا کے وہ حکومتاں کرن لگ پائیں گے۔ جنہ پائلنا بورڈ سارے پھڑے جان گے، پریشان نہ ہو۔ نبی پاک دا فرمان ہے میں نہیں، سرکار نے فرمایا جڑے حکومت دے جنہوں پتہ اللہ دی قسمیں آقیاں نو سورہ ناس نہیں پڑھنی آتی، الیکشن ایم پی اے دا ایم این اے لڑ دینے سورہ اخلاص نہیں پڑھنی آتی، اور جنہیں بھی قاضی اور جج نے اللہ دی قسمیں عرب اندر سارے قرآن دے کاری تے میرے مصطفیٰ دی حدیث پڑھنے والے نے، جنہوں پتہ ہی نہیں قرآن کی آند ہے حدیث کی آندی وہ ساڑھے حکمران نے۔ اللہ ساڑھے حال تیرے فرما دے اچھی آمین آکھو۔ جناب فاروق اعظم نے ایک علاقے ایک بندہ کا لیا گورنر بنا کے، تو جا بھی گورنر ہے، ایک ادھروں بولے ویکھو جی کوئی خیال کرو جی، کوئی دھیان کرو۔ آکھیا میں کی خیال کرا جی؟ کچھ خیال کرو جی، دھیان کرو، آ کوئی بندہ ہے کوئی کمی کر دے جی، کوئی سردار بناؤ، بڑا بناؤ، چودھری۔ آکھیا بے جا رام نال سردار بناؤ، چودھری بناؤ، تینوں پتہ نہیں اندے سینے چے میرے مصطفیٰ دا فرمان ہے، اندے سینے چے قرآن ہے، اے گورنر دا حق ای رکھ لیا۔ اوے جنہاں نو اللہ دی قسمیں جنہاں دے سینیاں چے قرآن میرے مصطفیٰ دے فرمان نے نا اللہ جان دے اوہی پھاپ دینے ساڑھے حکمران۔ دعا منگو اللہ سنو نیک حکمران نصیب فرما۔ چلو دعا منگو اللہ نیک انہوں ہی کر دے گا۔ اساں آپ ہی لیاندہ ہے قسم خدا دی، اساں آپ ہی لیاندہ ہے ساڑھے گناہ دیاں شامتاں سانو چمبڑ گئیاں نہیں، اسی خود منتخب کیتے ہیں
اے منتخب اساں کی کرنا سی میرے مصطفیٰ دا فرمان پورا ہونا ہی ہونا سی. ہنے دعا منگو یا اللہ ساڑھے کو غلطی ہوگی، اللہ ساڑھے کو غلطی ہوگی، اللہ کریم ساڑھے تے نیک حکمران اللہ سانو دے چھڑ. اچھی آمین آکھو جنہوں پتا ہوئے اللہ دی قسم میں حیرانہ ویکھو نا ساڑیاں حکومتاں جرا ایک چپڑاسی لگا ہے نا سکول چے ان دی تنخواہ 35,000 ہے، جرا سرکار دے مسلدہ وارہ سے ان دی 8,000 ہے. پھر او بھی نظر مولوی تے کدھر گیا ہے جو زور ٹائم کتھے گیا سی مولوی آگ کئیاں نو کم ہی یہ مولوی پیچھے آج کدھر گیا مولوی کدھر گیا ہے رسا لیا آگنا چنگا وڈا سارا اوب کینڈل بنو مولوی لیا آگ کسے منے کو جائے نا مولوی مسیطان دے محراب چے بنو مولوی کسے منے جائے نا مولوی اور سونے چپڑاسی او تنخواہ 35,000 تے مسیدہ مولوی 5,000 اللہ ساڑھے حال تیرے فرما دے اللہ دی قسمیں پہمیں دیو نا 3,000 بھی ساڑھے پیسے یہ برکت بڑی چھے یقینی بات آگ کئیاں بندیاں دے نا 35,000 نا بچیاں دی فیس مہینے تھی 35,000 اتھے مولوی 8,000 جو انہیں فیس بھی تارنی انہیں پورا مہینہ کیوں بھی لے آمنا ہے دال بھی لے آمنی سبزی بھی لے آمنی اللہ جانتا ہے پھر بھی کدی بھی مولوی کو پیسے نہیں جو مک دے یہ اللہ نے برکت رکھی نا پیسے اللہ رزق حلال کما کے کھان دی توفیق دے وے اچھی آمین آنکھ خیال کریا کرو اپنے علماء دا نا خیال کریا کرو مسجد خادم دا خیال کرو جرا مسلح تے کھوندہ ہے ان دا خیال کرو میں تو اپنی گل نہیں کرن دیا میں علماء جرے بچارے ماڑے غریب نے غریب لوگ نے میں کوئی ماڑا موڑا جرے غریب لوگ نے ماڑے لوگ نے علماء نے ان دا خیال کریا کرو اللہ بڑا راضی ہوندہ ہے اور ایک صدقہ کرنا کتے بار ایک کرنا جرا قرآن سناندہ ہے سرکار دی حدیث سناندہ ہے ان دے تے پیسہ لانا ثواب دا کنا فرق ہے او خیال کرے کرو غریبان دا اللہ توفیق عطا فرما دے سارے آمین آکھو نبی علیہ السلام دا فرمانے قرب قیامت جا کے حاکم حکمران ایسے آ جان گے جڑی حکومت کرن دے قابل نہیں ہونگے آج جو بھی ٹائم آج جو کہنے اللہ دے پاک پیغمبر جناب محمد درود پاک پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان قرب قیامت جا کے ایسا بھی ٹائم آئے گا نا موسیقی دی آواز عام ہو جائے گی گانے دی آواز عام ہو جائے گی کار وچوں گانے دی آواز ہر جیب چوں موسیقی دی آواز حتیٰ کہ ایک روایت اندر آندیں نبی پاک دا فرمانے قرب قیامت جا کے ہر میرے امتی دی بغل وچوں موسیقی دی آواز آئے گی گانے دی آواز آئے گی آج 1450 سال بعد اللہ پاک نے اپنے مصطفیٰ دا فرمان او پورا کر کے وکھا دیتے ہیں سن لیتے آندے نال اور قیامت یا نشانیاں اے نشانیاں وچوں ایک بھی قیامت نشانی ان قریب قیامت قریب جا کے اے بھی زہر ہو جائے گی اے قرآن پاک اندے الفاظ اندے حرف اے دن اٹھائیں گے اے قرآن پاک دن سارے حرفی مٹ چکے ہونگے اندے سارے الفاظ مٹ چکے ہونگے اے کاغذ ورکے صاف ہو جانگے اے بھی نشانی قیامت دن اے بھی زہر ہون والی ہو سونے ہم اور قیامت نشانی ایک بڑی نشانی محمد بن عبداللہ اے بن مہدی امام مہدی رحمت اللہ علیہ او امام مہدی دانا اصل دانا محمد بن عبداللہ ہوئے گا
اوے سن لے تیان دے نال اج کوئی اودر آندا میں مہدی ہاں کوئی اودر آندا میں مہدی ہاں اوے سن لو تیان دے نال مہدی دا نام محمد بن عبداللہ ہوئے گا اور حضرت علی دی نسل وچوں ہوئے گا حضرت حسن تے حسین دی لڑی وچوں ہوئے گا اینو امام مہدی آکھیا جاندا ہے او کدوں آئے گا امام مہدی اللہ پاک دی قسم اونے ضرور آنا کیونکہ میرے پاک محمد فرما گئے صلی اللہ علیہ وسلم امام مہدی اے راہ دی تاریکی چے آئے گا اور مقام ابراہیم دن اے آکم امام مہدی دو رکھتا نہیں دین گے امام مہدی نبل نہیں دین گے اے سلام پھرن گے لوکی انہ دے ہاتھ بیعت کر رہے ہون گے امام مہدی ہون گے امام مہدی اے 7 سال یا 8 سال امام مہدی اے 2 گروہ بن جان گے ایک مسلمان دا ایک کافران دا امام مہدی دے زمانے اندر دمشق دے علاقے اندر حضرت عیسیٰ علیہ السلام بہت بڑی مسجد دمشق اندر اوندے منار تے حضرت عیسیٰ علیہ السلام آن گئے عیسیٰ علیہ السلام نے وضو کر کے آن گئے بعد لکھے ہیں انہاں دی داڑھی چوں وضو دے قطرے وضو دے قطرے بھی ڈگ دے آ رہے ہون گے امام مہدی دے زمانے تے عیسیٰ علیہ السلام آ جان گئے عیسیٰ علیہ السلام آن گئے اور دمشق اندر آن گئے امام مہدی دے پیچھے آ کے عیسیٰ علیہ السلام او نماز پڑھن گے نہ سونے ہم او بھی ٹائم آئے گا جناب عیسیٰ علیہ السلام دے زمانے تے اے دجال آئے گا اے دجال ایس ٹائم زمین تے اے دجال موجود اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آمنہ دے لادا فرمانے اوہ ساڑیاں اقلاں منن یا نہ منن اے ساڑی سائنس اے تسلیم کرے یا نہ کریں دجال آ چکے آئے نا اللہ دے پاک پیغمبر جناب محمد اے صحیح مسلم دی حدیث سنا لگا آپ ایک دن اپنے یار نو کہن لگے اعلان کر دے لوگوں مسیح تے آ جاؤ میں کوئی گل کرنی اے صحابی نے اعلان کی دانم اعلان کرن دی دیر ویندیاں سرکار دی مسجد ساری بھری گئی نا نمازیاں دے نال صحابہ دے نال اے ساری مسجد بھری گئی اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ اپنے ممبر تے بے گئے اپنے ممبر تے بے کے آپ نے صحابہ والے مو کر لیا آپ صحابیاں دینے اسیں بے کر لیا سرکار دا چہرہ بغن لیا ہے آپ سرکار دا چہرہ کھڑن لیا ہے جی میں گلاب دیاں پتیاں کھڑ دیاں نہیں اللہ دے پاک پیغمبر نال مسکرا رہتا نہیں آپ فرمان لگے میرے صحابیوں اگے میں توانوں دسے آئے نا دجال دے بارے لیکن آج مزید اے توانوں میرا یار گل سنائے گا آپ فرمان لگے میرا تمیم داری آج کھڑا ہو جا آج ساریاں نو اپنی زبانی اور ساری داستان تے سنا دیں جناب حضرت تمیم داری رضی اللہ تعالیٰ عنہ ایک کھڑے ہو گیا نہیں کہن لگے سونے ہم اسی جا رہے ہم اسی دریا سمندر چے سفر کرنے پہ ہم آدھنے سونے ہم ساڑھا بیڑا ایک بہت بڑا ایک ذخیرہ آگے سمندر دے اندر اسی اوتھے چلے گئے ہم جی اسی باہر نکلیں اے صحابی آندھے سونے ہم ایک نوجوان اچھا لمحہ نوجوان کھڑیں اندے جسم تے انہیں وال نہیں اندہ نام اے منہ نظر آندھے اندے
ਇਹਦੀ ਨਾ ਕਮਰ ਨਜ਼ਰ ਆਂਦੀ, ਇਹ ਸਾਨੂੰ ਪਤਾ ਨਹੀਂ ਇਹਦਾ ਚਿਹਰਾ ਕਿਹੜੇ ਪਾਸੇ ਵੇ, ਸਾਨੂੰ ਪਤਾ ਨਹੀਂ इंसान है कि हैवान है। असी डर गया पता नहीं है कि बला आंदा जोने उन जिस टाइम बोले ये सानू पता लग गया इंदा चेहरा इस पासे वो सानू बोल के आंदा आंदा मैं तुहानू अमान दिती इंदा मतलब डरना नहीं परेशान नहीं होना मैं तुहानू अमान दे रहा तुहानू इत्थे कोई शै भी नुकसान नहीं पहुंचा सकती। आ जाओ मेरे नाल एक मैं तुहानू शै विखानी चाहना ये सहाबियां दा सोने असीं उहदे नाल टुर पए अगां जाके असां की वेखिया एक बहुत बड़ा कमरा बने उस कमरे अंदर एक बहुत वड्डी बला इनू बड़े बड़े संगल पा के इनू बड़ियां बड़ियां जंजीरां पा के इनू झगड़िया सोने असीं वेख के डर गए अगों बोल के आंदा आंदा डरना नहीं परेशान नहीं होना मैं तुहाडे कोलों एक कोई सवाल करने चाहना ये सहाबियां दा सोने मैं उन्होंने आख्या पहले दस के तू है कौन वो आंदा दसांगा मैं बातें मैं कौन ये मैनू पहले सवालों दे जवाब ते दे छड्डो ये सहाबियां दा पुछ की आखना वो आंदा मैनू ये दसो मैनू ये दसो ओ फलाना फलाना बाग जिंदा ना बिसान ओ बाग दा की हाल ओ फल देंदा कि नहीं देंदा ये सहाबियां दा मैं आख्या उनका बड़ा फल है ओ ते बड़ा बड़ा फल दे रहे अगों मैनू बोल के आंदा अन करीब उनका फल खत्म हो जाएगा। मैनू दूसरा उन्हें सवाल किया इन्हें दो चश्मियां दा नाम लिया उन्हां च पानी आंदा कि नहीं आंदा मैं आख्या हाँ बड़ा पानी आंदा अन करीब उन्हां चश्मियां दा पानी अन करीब खत्म हो जाएगा। उन्हें तीसरा सवाल किया आने वाले अरब दी जमीन ते किसे बंदे नबूवत दा ऐलान किया कि नहीं किया मैं आख्या हाँ किया आंदा उनका ना की है मैं आख्या उनका ना है मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ओनू मैं आख्या उनका नाम है मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। उन्हें चौथा सवाल किया क्या उस नबी नू लोग मनदे पैने कि नहीं मैं आख्या हाँ मनदे पैने। उन्हें पंजवां सवाल किया क्या तुहाडी किसे काफरां दे नाल कोई जंग होई है कि नहीं मैं आख्या हाँ हाँ जंग होई उस टाइम हाले इस्लाम ते कुफर दा पहला मारका हाले नवा नवा मारका होया सी मैं आख्या हाँ जंग हो चुकी वो आंदा हाँ जंग होने तो बाद लोकी उनका साथ छड्डदे पैने या लोकी मस्जिद नाल उनदे बढ़दे पैने मैं आख्या लोकी नाल वादे पैने ओ मैनू कहन लगा फिर बिल्कुल मैं भी आने वाला अन करीब फिर बिल्कुल मेरिया जंजीरां खुलन वालियां ने और अल्लाह वालिया मैं दज्जाल बिल्कुल मेरा ज़हूर होने वाला है मैं दज्जाल आमना दे लाल सारी कायनात दे सरदार पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम अपने सहाबा नूं कहन लगे मेरे सहाबियों जो जो मेरा तमीमदारी ये दसन दिया बिल्कुल दज्जाल आ चुकिया है ना ईसा अलैहिस्सलाम दे ये ज़माने च दज्जाल आ जाएगा। अल्लाह दे पाक पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दा फरमान ये भी निशानी क़यामत दी होएगी ए दज्जाल ए बेईमान इराक दे शाम दे दरमियान चों ए बेईमान दा ज़हूर हो जाएगा। ए दज्जाल इंदियां दोवां अखां दे दरमियान च लिखिया होएगा काफ अगे फा अगे राम इंदा मतलब है कि
بے ایمان کافر ایک ککھ تو بھی کانا ہوئے گا نا اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے اللہ پاک انہوں ان اختیارات دیں گے اللہ ان اختیارات دیں گے اے جو چاہے گا اے بے ایمان کر لے گا اے چاہے گا تے قبران چوں ہزاراں سال مردے کھڑے کر لے گا جنوں چاہے گا موت دے جنوں چاہے گا کھڑیاں کر لے گا آمنہ دے لاؤدہ فرمان ہے اے چاہے گا آسمان تو می پا لے گا اے چاہے گا تے می بند کر لے گا اللہ انہیں اختیار دیں گے سب تو زیادہ اور سن لو تیان دے نال نبی پاک دا فرمان اس ٹائم سب تو زیادہ ان دے فتنیاں چے قابو آن گیاں تے عورتان گیاں سب تو زیادہ عورتاں فتنیاں چے مبتلا ہون گیاں جناب عیسیٰ علیہ السلام دے نال ان دی جنگ ہوئے گی ایک وقت آئے گا عیسیٰ علیہ السلام اس بے ایمان نوں ایک قتل کر دیں گے عیسیٰ علیہ السلام اس تو بعد جوج ماجوج دی قوم ان دا بھی ظہور ہو جائے گا یہ بھی نشانی قیامت ہوئے گی آمنہ دے لاؤدہ فرمان ہے جوج ماجوج دی قوم جدر جائے گی دریاواں دا پانی پیندی جائے گی لوگ پریشان ہو جان گے جناب عیسیٰ علیہ السلام اوہ کوہ تور تے آکے اللہ پاک دے کلوں دعا کرن گے اللہ زونے عام اینہ نو ساڑھے کو دفع کر دیں اللہ اینہ نو پرا مغروں لام دعا کرن گے عیسیٰ علیہ السلام اینہ دیاں گردناں تے نبی پاک نے فرمائے اے تاؤں دی طرح پھوڑے بن جان گئی اے سارے بے ایمان اے مر جان گئی اللہ پاک عیسیٰ علیہ السلام ایسا ساتھ دیں گے عیسیٰ علیہ السلام اند کر کے 7 بار کڈن گے بے ایمان کافر مر دے جان گے جتھوں جتھوں تک وہ عیسیٰ علیہ السلام دے منہ دی ہوا ای ہوا دے ذریعے جائے گی اتھوں تک کافر مر دے جان گے اے جوج ماجوج دی قوم تو بعد اللہ پاک وہ سن لیتے آن دے نال ایک جانور زمین جو اندہ ظہور ہوئے گا اندہ اللہ نے قرآن جے ذکر فرما چھڑے اے بھی نشانی قیامت دی ہوئے گی اے ثابت نشانی آخری قیامت دی ہوئے گی عیسیٰ علیہ السلام تو بعد اے دجال تو بعد ایک جانور اے زمین چو بار آئے گا نا اے گدے نالوں وڈا ہوئے گا اے کھچر نالوں چھوٹا ہوئے گا نبی پاک دا فرمان اے دوڑ لائے گا اے ساری زمین دا چکر لائے گا نا ان دے اگے جڑی بھی چیز آئے گی انہوں اپنے منہ چے پا لے گا نا اس تو بعد اللہ پاک دی طرفوں اے حکم آ جائے گا نا ایک ایسی ہوا آئے گی ایسی ایک ہوا آئے گی نبی پاک دا فرمان اللہ دی طرفوں ایک ایسی ہوا آئے گی جنہیں بھی زمین تے اس ٹائم کلمہ پڑھنے والے اے مسلمان ہوں گے اے ہوا جا کے ہر مومن نو ٹچ کرے گی ہر مسلمان دے نال ہوا ٹکرا جائے گی اللہ دی زمین تے سارے مومن ختم ہو جان گے اللہ دی زمین تے سارے مسلمان یہ اللہ دی زمین تے ختم ہو جان گئیں اس تو بعد نبی پاک دا فرمان اور شام والوں اور ملک شام والوں آگ دیاں لیٹاں بل پہن گئیاں آگ دیاں لیٹاں ملک شام والوں جس ٹائم آگ دیاں لیٹاں بلن گئیاں اسرافیل کرنا چے پھوک مار دے گا وَنُفِخَ فِي الصُّورِ پھر اسرافیل پھوک مار دے گا سب کچھ ختم ہو جائے گا آگے نہیں تیز ہوئے گی سرکار نے فرمایا انگر کے اگے لا لے گی سارے نبی پاک نے فرمایا دجال میرے شہر مدینے تو 3 میل دور ہوئے گا 3 میل دور ایک جگہ جتھے دجال آئے گا لیکن اس تو اگے دجال نہیں آ سکے گا اے نشانیاں نے قیامت دیاں کدوں اگ بل پی شام چے اگ نے سب نو اگے لا لینا ہے او تو پھر محشر دا میدان
برپا ہو جائے گا۔ قرآن نے سچ آکھی ہے، اقترب للناس حسابہم، بالکل دن قریب، تیاری کر لو۔ اللہ سنو تیاری کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔